من آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال الله تبارك وتعالى في مقام آخر والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا الہی ہمیں عامل قرآن کر دے یا الہی ہمیں عامل قرآن کر دے پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں اس پیغمبر کا ہمیں تابع فرما کر دے یا الہی میں اس دنیا میں کوئی نیک کام کر جاؤں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں اور کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نبی محترم دا پیارا نام کسی بھی مجلس محفل
چونک چورستے گھر سکول یونیورسٹی کالج بیٹھک ڈیرا کتے بھی لیا جائے نبی پاک دے ہر امتی تے فرض ہے کہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے گا. ایک باری درود پڑھو گے اللہ کریم 10 رحمتاں 10 نیکیاں اور جنت 10 درجات بلند فرما دے گا. ویسے بھی نبی پاک فرماتے نے لوگوں جیڑا بندہ صبح 10 وری تے شام نو 10 وری میرے تے درود پڑھ دے کل قیامت نو میں اس بندے دی سفارش کر دیاں گا. تے جیڑا بندہ نبی پاک دا نام سن کے بخیل بن جاندے اپنے ہونٹاں نو ہلانا مناسب نہیں سمجھدا جبریل امین نوریاں دا سردار بد دعا کر دے اور جبریل اس وقت تک اپنا پر بھی نہیں ہلا سکتا جب تک اللہ دا آرڈر نہ ہو. جبریل امین بد دعا کر دے اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جس بندے دے سامنے آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تے اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا. سبحان اللہ. میرے محترم بھائیو درود پاک اللہ کریم پڑھ دے نے فرشتیاں نو پڑھن دا حکم دے دے نے تے مومناں نو بھی پڑھن دا حکم. ان اللہ و ملائکتہ یصلون علی اندے تو بغیر گزارا کوئی نہیں. اور سادہ تے عقیدہ ہے کہ جس نماز اندر درود نہیں اللہ وہ نماز قبول نہیں کرتا. جس دعا دے اندر درود نہیں اللہ وہ دعا بھی قبول نہیں کرتا. اس واسطے کتے بھی نبی پاک دا نام آوے تے با آواز بلند درود پڑھ کے دسیا کرو بھی اسی نبی دے غلام. تسی اچھی آواز نہ درود پڑھو گے تو آڈیال ویک کے کوئی اور بھی درود پڑھے گا. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ کروڑا بار شکر ہے کہ جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر سانو سارے انو اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے. میرے محترم بھائیو اے بات دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ کہ اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکتا ہے اور نہ ہی گناہ تو بچ سکتا ہے. لا حول ولا قوت الا باللہ. اسی اللہ دے گھر دے اندر آئے ہاں اللہ کو دعائے اللہ ساڈا آنا قبول کر کے کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے. اللہ دے نبی فرماندے نے لوگوں جدوں کوئی بندہ رب دے گھر دا پرونا بن جاندا ہے اللہ دے ڈیرے نو آباد کر دے جب تک رب دے گھر اندر بیٹھا رہندا ہے اللہ زندگی دے پچھلے گناہاں نو معاف کردا رہندا ہے. اور آقا علیہ السلام فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش تو علاوہ اور کوئی سایہ نہیں ہوئے گا. اللہ نے اونا لوکاں نو اپنے عرش دا سایہ دینا ہے جنہ دا دل مسجد دے نال جڑ جاتا ہے. اونا نو سکون چونکاں ڈیریاں بیٹھکاں گیماں چ نہیں لبدا اونا نو سکون لبدا ہے مسجد دے اندر. تیسری روایت پاک اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں
کل قیامت دا دن ہوئے گا، ماواں حمل گرا دین گیا، باپ بچیاں نو پہچانن تو انکار کر دے گا، سکا بھرا بھی ایک نیکی دین واسطے تیار نہیں۔ اس گئے گزرے عالم دے اندر اللہ اعلان کرے گا اینا جیرانی، اوے میرے گوانڈی کتھے نے، میرے ہمسائے کتھے نے؟ اللہ تیرا گوانڈی تے ہمسایا کون ہے؟ اللہ فرمان گے دنیا تے میرے گھرانوں آباد کرنے والے میرے گوانڈی نے۔ اللہ کو دعا کرو اللہ تینوں تیری عزت دا واسطہ، تینوں تیرے چہرے دے نور دا واسطہ، اللہ تینوں تیرے وحدہ لا شریک ہون دا واسطہ ساڈا ساریاں دا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول کر کے اللہ نیکی کرن دی تے گناہ تو بچن دی طاقت نصیب فرما دے۔ قرآن پاک دی یہ بابرکت محفل جس دی اندر بہنا اللہ دی رحمت دے نال مغفرت دا ذریعہ بڑھ جائے گا۔ میں سلام پیش کرنا وا انہاں بچیاں دے والدین نو کہ جنہ دے بچیاں نے قرآن پاک نو اپنے سینے دے اندر جمع کیتا ہے۔ حضرات کل قیامت والے دن جدو انہاں دے والدین نو اللہ کریم نے جنت دے جبے ہلے لباس پہنانے نے اور حافظ قرآن دے والد دے سر تے جدو تاج پہنایا جائے گا جن دے اندر موتی لگے ہون گے تے اس موتی دی روشنی سورج نالوں بھی زیادہ ہے۔ اللہ کریم فرمان گے لے بھی حافظہ پڑھدا جا تے جنت دیاں پوڑیاں چڑھدا جا۔ میرے نبی فرمان دے لوگوں جیڑا بندہ قرآن نال پیار کر دے قرآن نو پڑھ دے کل قیامت والے دن اے قرآن ایک عربی نوجوان دی شکل دے اندر آئے گا اور اپنے پڑھن والے واسطے رب نال جھگڑا کرے گا۔ اس وقت تک جھگڑا جاری رکھے گا جب تک اپنے پڑھن والے نو رب دی جنت دے اندر نہیں لے جاتا۔ نبی کائنات فرماندے نے لوگوں اللہ کریم دا قرآن اللہ اکبر اللہ قبر دے اندر روشنی دا سبب بن جائے گا۔ اللہ دی بھی سنت قرآن پڑھنا، نبی پاک دی بھی سنت قرآن پڑھنا تے جبریل دی بھی سنت قرآن پڑھنا۔ قرآن پڑھن دا فائدہ دنیا تے بھی آخرت کے نقد فائدہ۔ ایک حرف تے اللہ 10 نیکیاں عطا کر دے۔ الف لام میم ایک حرف نہیں، یہ 3 حرف نے۔ جیڑا بندہ ایک باری پڑھ دے الف لام میم اللہ اس بندے دے نامہ اعمال اندر 30 نیکیاں لکھ چھڑ دے۔ اور نبی محترم فرماندے نے لوگوں جیڑا بندہ سورۃ الاخلاص بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد جنہوں نے آندھی پڑھ لو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ایک باری پڑھ دے اللہ 10 سپارے پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔ 3 باری پڑھ دے اللہ پورے قرآن دا ثواب عطا فرماندا ہے۔ قرآن جنہوں اللہ نے مکمل طور تے شفا بنایا ہے، مکمل طور تے رحمت اور برکت والا بنایا ہے، پر اسی لوگ اندے تو رحمت برکت شفا حاصل کرن دی کوشش کرنے ہاں
घर दे अंदर परछत्ती ते रख के 6 महीनों बाद उहदा जाड़ा ला के साफ करके घटा मिट्टी झाड़ के चुम के सीने नाल ला के और नुक्कर च पिया है, शफा भी आ रही है, रहमत भी आ रही है, बरकत भी आ रही है। या जदों कोई झूठी कसम चुकनी होवे ते उदों कुरान पाक परछत्ती तो ला लईदा। बेटी दी शादी करनी है तो कुरान पाक नू झाड़ झूड़ के सिर ते रख दईदा। अल्लाह अकबर अल्लाह। या कुरान पाक दा तवीज बना के गले अंदर लटका लिया, पानी अंदर पा लिया, हाथ ते बन लिया। ऐ काम रह गए ने साडे कोल। ये कुरान इन्हां कामां वास्ते नहीं आया। अल्लाह फरमांदे ने हुदल लिल मुत्तकीन, मैं हदायत बनाया है परहेजगारां वास्ते। हदायत किवें मिलेगी? घोट के पीन नाल, बन्नन नाल, चुम्मन नाल, सिर ते रखन नाल नहीं। ये कुरान पढ़ना पे। अल्लाह दे नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, अल्लाह दी कसम कुरान शिफा है। बोलो कुरान शिफा है। आमीना दे लाल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह। अल्लाह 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 मैं कुर्बान जावा। हजराते दी वकार जरा गौर करो। हजरत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, अल्लाह ने कुरान पाक को शिफा बनाया। मेरे नबी अलैहि सलाम दे बेली सफर ते जा रहे ने, रस्ते से फरमाया मेरे नबी अलैहि सलाम दे बेलियां ने एक कबीला देखिया। कबीले वालियां नु जाके मेरे नबी दे चंद यार कहंदे ने, कबीले वालिओ असी आमीना बिलाल मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बेलियां, असी नबी पाक दे यारां, नबी पाक दे ताबेदारां, नबी पाक दे फरमा बरदारां, नबी पाक दे हुबदारां, असी सफर ते जा रहे हां, सानू भुख लग गई है, थोड़ा जिहा खाना दे दिओ। मेरे नबी अलैहि सलाम दियां बेलियां नू कबीले वालियां ने झिड़का मारियां, नठा छड्डिया। कबीले वाले मेरे नबी अलैहि सलाम दे बेलियां नू रोटी नहीं देंदे, पानी नहीं देंदे। अल्लाह दे नबी दे यार अपनी जगह पे आए ने, अल्लाह दी नाशुक्री नहीं की थी। लाहौर वाले एक टाइम रोटी ना लभे, अल्लाह अकबर अल्लाह, एक टाइम चंगा सालन ना लभे, एक टाइम दूध पत्ती पीन नू ना लभे, एक टाइम अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी दा कलमा पढ़ने वालों, चंगी रोटी तो महरूम हो जाइए, अल्लाह दियां नाशुक्रियां करने आओ, अल्लाह दे गिले करने आओ। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी दे बेली ने अल्लाह दा नाम लेके चुप करके लेट गए ने, कोई गल नहीं। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, अल्लाह रोज खा के सोने अज नहीं लभी ते केड़ी गल। मेरे नबी अलैहि सलाम दे यार आराम कर रहे ने, कबीले दे अंदरों एक बंदा दौड़िया दौड़िया आया, आके आंदा है ओए काफले वाले साडे सरदार नु सप ने डंग मार ले, करीब के मर जाए, जहर पूरे जिस्म दे अंदर फैल रहा है। तुहाडे अंदरों कोई दम करने वाला, तुहाडे अंदरों कोई दम करने वाला, कोई इलाज करने वाला। मेरे नबी दा एक सहाबी उठया, उठ के आंदा मैं इलाज करांगा, मैं दम करांगा, लेकिन मैं 40 बकरियां लवांगा। उची बोलो कितनियां बकरियां? मैं 40 बकरियां लवांगा। अल्लाह अकबर अल्लाह, क्योंकि तुसी सानू खाना नहीं खिलाया, पहले 40 बकरियां फिर मैं दम करांगा। मेरे नबी दा बेली टुरिया टुरिया कबीले दे अंदर आ गया। मुसलमानों
رب کائنات دی قسم میرے نبی دے یار نے سورۃ الفاتحہ جنوں ام الکتاب کہا جاندا ہے، جنوں سورۃ الشفاء بھی کہا جاندا ہے، جنوں سورتاں دی ماں بھی کہا جاندا ہے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ مسلمانوں سورۃ فاتحہ پڑھ کے دم کیتا اللہ نے سپ دے زہر تو شفا دے دیتی ہے۔ سورۃ فاتحہ سارے نو آندی ہے، وہ آندی ہے، یہ سورت ہے کہ جیڑی سورت پڑھن تو بغیر اللہ نماز قبول کردا۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز پاوے نفلی ہے پاوے فرضی ہے، پاوے عید دی نماز ہے پاوے جنازے دی نماز، لا صلاۃ مسلم شریف دی روایت ہے جنہ چکر سورت دی تلاوت نہیں ہونی اللہ نماز قبول۔ اللہ دے نبی فرماتے ہیں اللہ نے مینوں دو نور عطا کیتے۔ کنے نور؟ اج تو پہلے کسے نبی نو انج دے نور اللہ نے عطا نہیں کیتے جڑے نور مینوں عطا کیتے ہیں، اور اے نور لے کے آن والے اللہ دے پاک فرشتے اج تک انہاں نے زمین دا رخ نہیں کیتا، سپیشل نور لے کے آ رہے ہیں۔ دو نور کیڑے؟ ایک سورۃ الفاتحہ اور سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ دے نبی فرمانے نے مسلمانوں جڑے کر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کیتی جاندی ہے اللہ دی قسم جنات دا بسیرا نہیں ہوندا، اوتھے جادو دا اثر نہیں چلدا۔ دو آیتاں قرآن پاک دیاں، اے دو آیتاں سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں جڑا روز اپنے گھر پڑھدا ہے اللہ دی قسم اس گھر سے جادو دا اثر ہو سکدا۔ اور اللہ دے نبی فرماندے نے رات نو سون لگیا، رات نو سون لگیا جڑا بندہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لیندا ہے ساری رات واسطے اللہ کریم دے فرشتیوں دی حفاظت فرماندے نے۔ اے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں اگے آیت الکرسی، آیت الکرسی آندی ہے سارے نو بولو آندی ہے ماشاءاللہ۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ اللہ کے نبی فرمانے نے لوگوں
جڑا بندہ آیت الکرسی رات نو پڑھ کے سوندا ہے اللہ ساری رات حفاظت فرماندے نے جڑا بندہ اللہ اکبر اللہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے اور مسلمانوں ہر بندے دا دل کردا ہے اللہ میرے کو حساب نہ لوے اللہ مینوں بغیر حساب تو اپنی جنت دا مالک بنا دے اپنی جنت دا وارث بنا دے ہر بندے دا دل کردا ہے اللہ بغیر حساب تو جنت دے دے لو نبی پاک نے وظیفہ دس دیتا میرے نبی نے عمل دس دیتا میرے نبی نے طریقہ دس دیتا جیڑا بندہ توجہ کرے ہو جیڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ لیندا ہے مسلمانوں رب کائنات دی قسم اس بندے دے درمیان رب دی جنت دے درمیان اس بندے دے درمیان رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ رہ جاندا ہے میرے نبی فرماندے نے لوگوں ادھر بندہ مرے گا اللہ بغیر حساب تو اپنی جنت دا داخلہ دے دے گا پڑھو گے انشاءاللہ کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کردا بھی ہر نماز تو بعد آیت الکرسی ماشاءاللہ اللہ استقامت عطا فرما اللہ میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیرا پہ دیندے نے پیرا دیندیاں ابو ہریرہ نے چور پکڑ لیا اے چور نے منتاں کیتیاں ترلے مارے مینوں چھڈ دے حضرت ابو ہریرہ نے معاف کر دیتا دوجے دن پھر چور پھڑ لیا حضرت ابو ہریرہ دیاں ترلے منتاں مار گئے آپ نے پھر معاف کر دیتا تیجے دن پھر پھڑ لیا حضرت ابو ہریرہ فرماندے نے اج میں تینوں جان نہیں دینا اج میں تینوں بن لینا صبح آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دے کول پیش کراں گا اے چور بول کے آندا ہے ابو ہریرہ اگر تم مینوں چھڈن دا وعدہ کرنا میں تینوں ایک ایسی چیز دسنا وا اللہ اکبر اللہ پڑھ کے اپنے مال تے پھوک مار دیا کر اپنی دکان تے پھوک مار دیا کر اپنی سواری تے پھوک مار دیا کر اپنے گھر تے پھوک مار دیا کر اپنی حویلی تے پھوک مار دیا کر اپنے ڈنگراں تے پھوک مار دیا کر تینوں جاگن دی لوڑ کوئی نہیں ابو ہریرہ اللہ دے فرشتے تیرے مال دیاں تیرے ڈنگراں دیاں تیریاں سواریاں دیاں تیرے گھر دیاں اللہ حفاظت کرے گا حضرت ابو ہریرہ فرمانے نے کیڑا عمل ہے میں پڑھیا کرے آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم آیت الکرسی پڑھ کے پھونک مار دیا کر ساری رات اللہ تیرے مال دیاں حفاظت کرے گا حضرت ابو ہریرہ صبح میرے نبی دے کول آئے نے آ کے آمے نے سونیا تین دنوں تو معاملہ پیش آ رہے اللہ دے نبی جی راتیوں نے مینوں اے عمل دسیا میرے نبی فرمانے نے ابو ہریرہ ہے کہ کائنات دا جھوٹا ہے کہ کائنات دا جھوٹا شیطان ہے لیکن گل تینوں سچی دس گئے جڑا بندہ اپنے مال تے اپنی دکان تے اپنے بچیاں تے اپنے گھر تے اپنی حویلی تے اپنی سواری تے آیت الکرسی پڑھ کے پھونک مار دیندا اللہ کریم اس بندے دے مکان دیاں اس بندے دی دکان دیاں حفاظت فرما دے میرے توجہ کریو اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ نے سارا قرآن اللہ دی قسم شفاواں والا بنایا لیکن میں چند نشانیاں لاندا جا رہا ہوں اللہ دی قسم میرے نبی پاک فرمانے نے اس قرآن پاک اندر ایک سورت ہے جنوں سورۃ الکہف کہا جاندا ہے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل له عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا حسنا اللہ کے پیارے پیغمبر فرمانے نے اللہ کے نبی فرمانے نے لوگوں جیڑا بندہ ہر جمعے والے دن سورۃ الکہف دی تلاوت کر لیندا ہے اللہ اگلے جمعے تک اس بندے واسطے ایک نور ایک بندے واسطے نور خاص کر دیندا ہے توجہ کرے مسلمانوں
میرے نبی فرماندے نے جیڑا بندہ ہر جمعے والے دن سورۃ الکاف دی تلاوت کر دے اللہ کریم اس بندے نو دجال دے فتنے کولوں بولو کیندے فتنے کولوں دجال دے فتنے کولوں اللہ دے نبی فرماندے نے اللہ دیاں بنائیاں ہوئیاں آزمائشاں دے اندروں اللہ دے بنائے ہوئے فتنیاں دے اندروں سب نالوں بڑا فتنہ سب نالوں بڑی آزمائش اللہ دا سب نالوں بڑا طاقتور دشمن ہے میرے نبی فرماندے نے لوگوں جیڑا بندہ سورۃ الکاف دیاں پہلیاں 10 آیتاں یاد کر لیندا ہے اللہ دجال دے فتنے کولوں بچا لے گا جیڑا ہر جمعے والے دن سورۃ الکاف دیاں تلاوتاں کردا ہے رب کائنات اس بندے نوں ہی دجال دے فتنے کولوں بچا لے گا اور مسلمانوں اللہ دی قسم ہے دجال دا فتنہ کوئی عام فتنہ نہیں کوئی عام آزمائش نہیں ہر نبی نے پناہ منگی ہے میرے نبی فرماندے نے ہر نبی نے پناہ منگی ہے حالانکہ ہر نبی نوں پتہ ہے انہیں آخری نبی تو بعد آنا ہے انہیں قرب قیامت آنا ہے انہیں آمینہ دے لال تو بعد آنا ہے اللہ اکبر اللہ لیکن اتنا بڑا فتنہ اتنی بڑی آزمائش کہ آدم تو لے کے عیسیٰ تک جننے نبی آئے نے ہر نبی نے پناہ منگیاں اس واسطے میرے نبی نے حکم دیتا اللہ کے نبی فرماندے نے نماز اندر اتحیات تو بعد درود پاک پڑھن تو بعد اللہم انی اعوذ بکا من عذاب جہنم واعوذ بکا من فتنۃ المسیح الدجال اے دعا لازمی پڑھیا کرو ایک صحابی دے بارے آندا ہے اپنے پتر نو ہر نماز تو بعد پوچھدا اوے پترا نماز دے اندر ہے دعا پڑھیو کہ نہیں اگر دعا پڑھی ہوندی تے ٹھیک ہے اگر وہ دعا نہ پڑھ کے آندا وہ صحابی اپنے پتر نو کہندا جا دوبارہ نماز پڑھ کے آؤ میرے نبی نے بھی پناہ منگیاں میرے نبی دے گھر والے بھی پناہ منگیاں اے دجال دا فتنہ توجہ میرے وال رکھے ہو اللہ دے نبی فرماندے نے لوگوں اتنا بڑا فتنہ ہوئے گا آسمانہ تو بارشاں پائے گا سورج نو مشرق دی بجائے مغرب دے اندر طلوع کر دے گا تواڈے کئی سال پرانے بابے قبراں دے اندروں کڈ کے زندہ کر دے گا تواڈے سامنے بندے نو مارے گا تواڈے سامنے بندے نو جوڑ دے گا انہیں اپنی جنت بنائی ہے انہیں اپنی جہنم بنائی ہے میرے نبی فرماندے نے لوگ اس بندے نے 40 دن اس دجال نے 40 دن رہنے 40 دن اللہ اکبر اللہ پہلا دن ایک سال دے برابر دوجا دن ایک مہینے دے برابر تیجا دن ایک ہفتے دے برابر باقی دن عام دنوں دے برابر میرے نبی فرماندے نے پوری دنیا کا چکر لگائے گا اور مسلمانوں جڑے اس وقت دے مومن ہون گے اپنے آپ نو گھراں دے اندر رسیاں نال بن لین گے اپنے آپ نو گھراں دے اندر رسیاں نال بن لین گے اگر باہر گئے تے دجال دے فتنے اندر پھس جاواں گے اوے لاہوریو اللہ دا نام جے سوچو تے صحیح جڑے اج کل شوبتا بعد پیراں دے ہتھوں وچ جاندے نے جڑے فلادی پیراں دے ہتھی چڑھ جاندے نے جڑے مداریاں دے ہتھی چڑھ جاندے نے جڑے شوبتا بازاں دے ہتھی چڑھ جاندے نے جڑے سرکس والے دے ہتھی چڑھ جاندے نے جڑے انہاں نوں کرنی والا مشکل کشا تے حاجت روا من لیندے نے او دجال نوں کیویں رب نہیں منن گے جدوں نے میਂਹ پا دینے جدوں نے سورج مغرب دی بجائے مشرق چ غروب کر دینے جدوں نے بندہ مار کے زندہ کر دینے میرے نبی فرماندے نے دے متھے تے لکھیا ہوئے گا کاف فالا کافر لکھیا ہوئے گا لیکن پھر بھی لوکی انہوں رب کہی جان گے اللہ کو دعا کرو مالکا تینوں تیری رحمت دا واسطہ اللہ دجال دے فتنے کولوں محفوظ فرما لے اج اللہ دے گھر چ اپنے آپ نال وعدہ کر لو اللہ جب تک زندہ ہاں ہر جمعے سورۃ کاف دی تلاوت کراں گا کرو گے انشاءاللہ پہلے میں پھر تسی اللہ دے گھر چ وعدہ کرو جڑا جڑا کرے ضروری نہیں سارے چکو یہ بھی ضروری نہیں کہ سارے ہاتھ چک لو جنہوں نے پڑھنا ہے چکو ہاتھ ماشاءاللہ ہوتا اللہ عمل دی توفیق عطا فرمائے 10 آیتاں یاد کر لو وقت بڑا ہوتا جا رہا ہے
30 सिपारा आखिरी 2 सूरतां अल्लाह दे नबी ते जादू हो गया। अल्लाह ने 2 सूरतां नाज़िल फरमाई। किसी कारी साहब का तरला मारन तो पहले, किसी डॉक्टर तो जान तो पहले एक बारी ये सूरतां पढ़िया करो घर, 3 बारी अपने आप ते दम कर लिया करो। अल्लाह के नबी फरमाते हैं जो सुबह 3 बारी पढ़ता है रात तक अल्लाह की हिफाजत च रहिंदा है, जो रात को पढ़ता है सुबह तक अल्लाह की हिफाजत। ऐ तो कुरान है ना, कुरान अल्लाह की कसम है। अल्लाह को दुआ करिया करो, अल्लाह मरन लग्या कलमा नसीब फरमा दे, उची कह दो, क्योंकि नबी पाक फरमाते ने जिस हालत के अंदर बंदा मरेगा उस हालत से फैसला किया जाएगा। ए पिछले दिनों ना फेसबुक ते एक वीडियो वायरल हुई है। अरब के अंदर एक शेख साहब निकाह पढ़ा रहे ने, ते निकाह पढ़ाते उन्होंने मौत का जिक्र किया। मौत का अजे कुरान की आयत पढ़ते पे ने तो उधरों ही साह निकल गए, जान प्यारी हो गई अल्लाह। हजरत उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह मौत का वक़्त करीब है, घर वाले आते तेरा घरों बाहर जाओ, कमरे चो बाहर जाओ, मैनू कल्ला छड़ दो, मैं अपने रब नाल गल्लां करनियां ने। गल्लां की करनियां ने? कुरान पढ़ना शुरू कर दिता। कुरान पढ़ते जा रहे ने ते मौत का फरिश्ता आ गया है। इंज दियां भी मौतां ने, इंज दियां मौतां ने। साडी जमात दे नाज़िम आला मियां महमूद अब्बास रहमतुल्लाह अलैह हरम दे अंदर तवाफ कर रहे ने, तवाफ करदियां हरम दे सेल दे अंदर ही रब नूं प्यारे हो गए ने। कभी रब को अपनी मौत के बारे दुआ की है? क्यों जी मरना तो है ना सारियां ने, कोई शक है? बाकी रहने वाली जात सिर्फ उची बोलो हाँ, सिर्फ अल्लाह अल्लाह अल्लाह। मैं कुर्बान जावा मुसलमानों, अल्लाह को दुआ करिया करो मालका। लोग मर जाते ने, अल्लाह चोरियां करते मर जाते ने, शराबा पींदे मर जाते ने, जिनाकारियां करते मर जाते ने, बदकारियां करते मर जाते ने, रियाकारियां करते मर जाते ने, अल्लाह सूद खाते मर जाते ने, अल्लाह लोग झूठ बोलते मर जाते ने, एक्सीडेंटां च मर जाते ने, हस्पतालां चलियां रगड़ते मर जाते ने, अल्लाह जाती दुश्मनियां च मर जाते ने। मालका तेनू तेरी रहमत का वास्ता जदों मौत देनी, अल्लाह कलमा पढ़दे मौत देनी, अल्लाह कुरान पढ़दे मौत देनी, अल्लाह अजान देंदे मौत देनी, अल्लाह कयाम करदे मौत देनी, अल्लाह सजदे दी हालत च मौत देनी, अल्लाह रकू दी हालत च मौत देनी, अल्लाह तेरे घर बैतुल्ला दा मैं तवाफ करदा हुआ ते मैनू मौत देनी, मैं हजरे अस्वद नूं चुमदा हुआ ते मैनू मौत देनी, मैं सफा मरवा दियां साइयां करदा हुआ ते मैनू मौत देनी, अल्लाह मैं ज़म-ज़म पींदा हुआ ते मैनू मौत देनी, मालका मैं तहज्जुद पढ़दा हुआ ते मैनू मौत देनी। अल्लाहु अकबर अल्लाह। आओ मैं 2 मौतां दा जिक्र करां ते अपनी गल मुका दे आओ। अल्लाहु अकबर अल्लाह। पहली मौत एक बदकार बंदे दी, बदकार दे नहीं, ये बड़ा कुरान पढ़ने वाला जो वेखो कुरान दियां तिलावतां कर दे। मौलाना यूसुफ राजो वाली रहमतुल्लाह अलैह ने ये वाकया नकल फरमाया। ये बंदे नूं जानदे ने, तवज्जो करियो, आंदे ने हर वक्त कुरान पढ़ने वाला जो वेखो कुरान नूं सीने नाल लाया, जो वेखो कुरान नूं जेब अंदर पाया, जो वेखो कुरान दियां तिलावतां पिया कर दे। ओए लाहौरियो जो मौत का वक्त करीब आया, घर वाले कहते ने अबू कुरान पढ़ ले, अबू तिलावत कर ले, अबू अल्लाह का जिक्र कर ले। एक बोल के आंदा परा लै जाओ कुरान नूं, परा लै जाओ इस कुरान नूं, झूठा है माज़ अल्लाह, इनू परा लै जाओ। मुसलमानों इतने जुमले बोले ने, इतने जुमले बोले ने, इतने जुमले बोले ने कि मौत आ गई है, कुफर की हालत के अंदर मर गया है। अल्लाह अकबर अल्लाह। पता करने वाले पता कीता, इन्ना कुरान पढ़ दे, इन्ना जिक्र कर दे, अल्लाह अकबर अल्लाह, इन्ना नमाज़ा जमात नाल पढ़ दे, फिर मौत दी गंदी क्यों आई है, इतनी बुरी मौत क्यों आई है? अल्लाह अकबर अल्लाह। लोगों पता करने वाले पता कीता तो पता चलिया ये कुरान जरूर पढ़ दे, ये तिलावत जरूर कर दे, ये कुरान नाल प्यार जरूर करदा, लेकिन अल्लाह वास्ते नहीं, लोगों को दिखाने वास्ते, लोगों के सामने
واسطے لوکاں دے سامنے قاری بنن واسطے لوکاں دے سامنے حاجی بنن واسطے لوکاں دے سامنے پرہیزگار بنن واسطے اے ریاکاریاں کردا رہیا شرک اصغر کردا رہیا اوے مسلمانوں اس واسطے میرے نبی فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلے شہید نو جہنم اندر سٹیا جائے گا پھر سخی نو جہنم اندر سٹیا جائے گا پھر قرآن دے قاری نو جہنم اندر سٹیا جائے گا اللہ سوال کرن گے شہید کولو اوے تو شہید ہو کے آئے ہاں اللہ میں تیرے واسطے شہید ہویا ہوں فرمایا جھوٹ نہ بول لوکاں دے سامنے دلیر بنن واسطے لوکاں دے سامنے بہادر بنن واسطے لوکاں دے سامنے شجاع بنن واسطے اللہ اکبر اللہ شہید ہو گیا ہے اندا پٹھا منہ کر کے کسیٹو انہوں جہنم دا بالن بنا دیو پوچھا جائے گا سخی کون ہو بڑا مال خرچ کردا رہے بڑا پیسہ مسیدے دیندا رہے بڑا یتیماں تے خرچ کردا رہے بڑیاں بیواواں دے نال اللہ اکبر اللہ حسن سلوک کردا رہے یتیماں دیاں بچیاں دیاں شادیاں کرواندا رہے ہاں اللہ تیرے واسطے اللہ فرمان گے جھوٹیا میرے نال جھوٹ پیا بولنے لوکاں دے اندر حاکم تائی بنن واسطے لوکاں دے اندر سخی بنن واسطے لوکاں دے سامنے چودھری بنن واسطے لوکاں دے سامنے جگیردار بنن واسطے اللہ مال خرچ کردا رہے اور فرشتوں انہوں پٹھا منہ کر کے جہنم دا بالن بنا دیو قرآن دا قاری آ جائے گا اللہ دے نبی فرمانے نے قرآن دا قاری اللہ فرمان گے ہاں بھی قاری بڑا قرآن پڑھدا رہے بڑا سونا قرآن پڑھدا رہے اللہ تیرے واسطے اللہ فرمان گے نا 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 لوکاں دے اندر بلے بلے کروان واسطے لوکاں دے اندر واہ واہ کروان واسطے لوکاں دے اندر قاری المقری شیخ المقری اللہ اکبر اللہ سدان واسطے لوکاں کو سبحان اللہ لین واسطے تو قرآن پڑھدا رہے چل جہنم دا بالن بن جاؤ اوے مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں اللہ اکبر اللہ جڑا ریاکاری دی موت مر گیا اللہ دی قسم اللہ نے کلمہ نصیب نہیں کرنا اللہ نے تلاوت نصیب نہیں کرنی اللہ نے انہوں چنگی موت نہیں دے دینی آؤ میں تو انہوں ایک قابل رشک موت بھی کھاواں عرب دا بڑا وڈا تاجر بڑا وڈا تاجر بڑیاں کوٹھیاں دا مالک بڑیاں بنگلیاں دا مالک بڑیاں فیکٹریاں دا مالک اللہ نے تینا پترا دی نعمت نال بھی نوازے انہوں اپنے پیسیاں دے نال مسجد بنائی ہوئی ہے 5 ٹائم اذان دیندا ہے 5 ٹائم اور 5 ٹائم اذان دیندا ہے لاہوریو کبھی ساڈے دل دے اندر بھی تڑپ آئی ہے میں بھی اذان دیواں میں بھی تکبیر کواں میں بھی امام دے قریب ہو کے کھڑا ہواں میں بھی پہلی صف دا نمازی بن جاواں میرے نبی فرماندے نے اگر اذان دین دا ثواب پہلی صف دے اندر کھلون دا ثواب تانوں پتہ لگ جاوے تسی قرآن دازی کریا کرو قرآن دازی کر کے پہلی صف سے کھلویا کرو قرآن دازی کر کے اذان دیا کرو اللہ کے نبی فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا سب نالوں نمیاں گردناں مؤذناں دیاں ہون گیاں اذاناں دین والیاں دیاں ہون گیاں میرے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں اے بابا 5 ٹائم اذان دیندا رب دی کرنی بیمار ہو گیا اوے بیمار کرن والا کون ہے اچھی بولو کون ہے اللہ نے بولو بیمار کرنے والا کون ہے اللہ دی قسم بیمار کرنے والا اللہ شفاواں دین والا اللہ نفع نقصان دا مالک اللہ حاجت روا اللہ مشکل کشا اللہ غوث اعظم اللہ دستگیر اللہ ڈبیاں تارن والا کون ہے او کاردیاں ڈوبن والا اللہ نفع نقصان دا مالک اللہ تینا پتر دین والا اللہ اے بابا 5 ٹائم اذان دیندا بیمار ہو گیا ڈاکٹر کہندے نے بیڈ ریسٹ اون اٹھیا نہیں جاندا ایں کولوں ٹریا نہیں جاندا ایں کولوں کھلوتا نہیں جاندا ایں کولوں صحیح طرح بیٹھیا نہیں جاندا لیکن جدوں اذان ہوندی ہے بابا رو پیندا ہے بابا رو پیندا ہے اپنے پتراں دے ترلے ماردا ہے آ میں پترو میرے کولوں گھر بیٹھیا نہیں جاندا مینوں مسجد لے جاؤ میں اذان دینی ہے میں اذان دینی ہے میرا گھر دل نہیں لگدا اللہ موت دا وقت قریب آ گئے ان کو صحیح طرح اٹھیا
पढ़ना नहीं जानता, लेकिन इन्हें अपनी सारी ताकत को जमा कर लिया, अपनी सारी ताकत को जमा कर लिया। ताकत जमा करके ये चारपाई ते खलो गया, ते खलो के अजान देनी शुरू कर दी थी। और मुसलमानों इधर बाबा अजान पिया देंदे, इधर मौत दा फरिश्ता आ गया, अजान देंदिया देंदिया रब नूं प्यारा हो गया। अजान देंदा देंदा रब नूं, अल्लाह दे नबी फरमाते ने लोगो इस कुरान की वजह तो अल्लाह लोगों को इज्जत देंदा है, ते इस कुरान की वजह तो अल्लाह लोगों को जलील कर देंदा है। इज्जत 6 साल का बच्चा है, 6 साल का मुसल्ले का इमाम बने ते मगर चिट्टियां दाड़ियां वाले खलो के नमाज पे पढ़ते। वजह ये भी इन्हू कुरान ज्यादा याद है। गुलाम है गुलाम, नसब कोई नहीं, जात कोई नहीं, गुलाम है गुलाम, वेकदा वकाया आया। मगर अरब के सरदार खलोते ने ते मुसल्ले ते खलो के कुरान पिया पढ़ते हैं। अल्लाह पाक कारी साहब के बच्चे को सेहत दवे, इंशाअल्लाह रमजान च जब इन्हें कुरान सुनाना है, मगर चिट्टियां दाड़ियां वाले खलो के कुरान सुनेंगे तो ये बच्चा कुरान सुनाएगा। वजह अल्लाह इस कुरान की वजह तो लोगों को इज्जत अता करता है। अल्लाह अकबर। हजरत उमर की मजलिस के अंदर हजरत उमर की मजलिस से शूरा का एक रुकन एक बच्चा भी सी, एक रुकन एक बच्चा भी सी। मुफस्सर कुरान क्या जानता है? मुफस्सर कुरान अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह ताला, थोड़ी दी उम्र, बिल्कुल बिल्कुल थोड़ी दी उम्र है, ते बड़े बड़े चौधरी बैठे ने, बड़े बड़े चौधरी, चिट्टियां दाड़ियां वाले बुजुर्ग बैठे ने, ते नाल बच्चा बैठा है। उम्र पढ़ो रजी अल्लाह ताला। उमर नाल प्यार है जिन्होंने है, पढ़ो रजी अल्लाह। उमर अब बड़े बड़े बैठे ने ते बच्चा फरमाया तुहाडे सारियां नालों चंगा इस्तदलाल कुरान अंदर कर दे, सब नालों ज्यादा चंगा इस्तदलाल। पूछा गया ना, इज़ा जाअ नसरुल्लाहि वल फतह व रअयता अन्नास यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा। ये सूरत का शान नजूल की है, सारे दसते पे ने अपनी अपनी इल्मी हसीयत के मुताबिक। हजरत उमर फरमाते ने हाँ भी बच्चे तू दसे ना। फरमाया कि इस सूरत की नाज़िल होने का मकसद और शान नजूल ये कि अल्लाह ने इस सूरत अंदर नबी पाक को नबी पाक की वफात की खबर दी। हजरत उमर फरमाते ने सब नालों चंगा इस्तदलाल इस बच्चे ने किया है। कुरान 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 पढ़िया जाए ना। अल्लाह के नबी फरमाते ने अबू मूसा शरीफ मैनू रब ने हुक्म दिता है, अल्लाह ने हुक्म दिता है तेनू सूरत बय्यिना पढ़ के सुनावा। सहाबी का नाम अल्लाह ने रिश्ते लिया है ते नबी पाक नू आखिया भी इन्हों कुरान पढ़ के सुनाओ। अल्लाह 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 मैं कुर्बान जावा। आखिरी रवायते पाक सुनियो हजरत उमर पढ़ो रज़ी अल्लाह ताला, ओए मुहब्बत नाल पढ़ लो या रज़ी अल्लाह ताला। मैनू एक भाई ने हुक्म किया है, मैं हुक्म दी तमील करा। कौन? उमर। उमर दे नाम तो डरन कुफर दिया कुल ज़ाता। उमर उमर है उमर उमर दिया क्या बात तुसी कह रहे क्या बात उची कहो क्या। जिन्होंने उमर नाल प्यार है सिर्फ वो बोले हो उमर दे नाम तो डरन कुफर दिया कुल ज़ाता। उमर उमर है उमर उमर दिया। मैं तुहानू पूरा घंटा तंग नहीं किया, लेकिन सहाबी रसूल की मुहब्बत अंदर तुहानू बोलना पैना, सीने का जोर लगा के मशर गूंज पवे। उमर के नाम तो डरन कुफर दिया कुल ज़ाता। उमर उमर है उमर उमर दिया क्या बात। उमर खताब जो बोलने लगी लब खोलता है और बन पैंदा है कुरान। उमर जो बोलता है बन पैंदा है कुरान। उमर जो बोलता है
عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اے پتر حلالی موت جانا فدا کر دے اے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے اے کافر آپ دساون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر نو جیڑا منو حق والا اے ورنہ لعنتی دوزخی دا منہ کالا اے ویل عمر داو ویل عمر داو ہے یہودی علاماتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا تے آخری جملہ حضرت عمر فلسطین جا رہے نے بیت المقدس میں فتح کرنے واسطے ایک غلام ایک سواری ہے اللہ کدی آپ پیدل ٹور دینے کدی غلام نے پیدل ٹور دینے فلسطین شہر آ گیا حضرت عمر فرمانے نے اوے روک سفر ہویا حکم غلام نو جاری ہے اٹھتے بہ جا پیدل میری باری ہے اٹھتے بہ جاؤ پیدل میری باری ہے اوے پیری ڈگ پے پیری ڈگ پے پیری ڈگ پے راہب پڑھ کے توراتا عمر عمر ہے عمر عمر دیاں اللہ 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 میں قربان جاواں میرے نبی دا صحابی قرآن پیا پڑھ دے کول گھوڑا کھلوتا اللہ اکبر اللہ گھوڑا اچھلن لگ پیا کودن لگ پیا اے نمازی ہے میرے نبی دا یار ہے جلدی جلدی قرآن پاک دی تلاوت مکمل کی تھی سلام پھیریا اللہ اکبر اللہ گھوڑا چپ کر گیا چپ کر کے کھلو گیا صحابی نے پھر قیام شروع کیتا جدوں قرآن پڑھ دے گھوڑا اچھل دے کود دے صحابی دا چھوٹا بچہ اللہ اکبر اللہ گھوڑے دے قریب لیٹے صحابی دے دل دے اندر خیال آیا کہ تے گھوڑا میرے بچے نو نقصان نہ پہنچا دے جلدی جلدی سلام پھیرے آؤ مسلمانوں اے صحابی ویندے آسمان دی طرف اللہ اکبر اللہ روشنیاں چڑھدیاں پیاں نے آسمان دی طرف روشنیاں بلند ہو رہیاں نے میرے نبی علیہ السلام دا یار ہے میرے نبی کو فجر تو بعد آیا آ کے آندے سونیا میرے ماں باپ قربان جاون راتی میں قرآن پیا پڑھنا سا قرآن پڑھ دیا گھوڑے نے اچھلنا کودنا شروع کر دیتا مجھے ڈر لگا میرے بچے نو کتے نقصان نہ پہنچا دے میں جلدی نہ سلام پھیرے آؤ میں نظر ماریے اللہ دے نبی دی آسمانہ دی طرف روشنیاں پہ چڑھ دیا نے میرے نبی فرمانے نے بیلیا تو قرآن دا سونا پیا پڑھنا سا کہ تیرے قرآن دی تلاوت سنن واسطے آسمانہ تو رب دے فرشتے نازل ہوئے سن تیرا قرآن سنن واسطے اگر تو قرآن پڑھدا رہندا اگر تو قرآن پڑھدا رہندا اے فرشتے کھلو کے سن دے رہندے صبح سورج طلوع ہو جاندا لوکی فرشتیاں نو اپنی اکھاں دے نال ویکھ لیندے اوے مسلمانوں اللہ دی قسم قرآن دے نیڑے آ جاؤ اللہ دا واسطہ جے قرآن دی تلاوت شروع کر دیو بہتا نہیں پڑھیا جاندا ایک سپارہ پڑھ لو ایک سپارہ نہیں ادھا پڑھ لو ادھا نہیں پایا پڑھ لو اوے پایا نہیں ایک رکوع دی تلاوت کر لو ایک رکوع دی تلاوت نہیں کر سکدے اللہ دی قسم ہے اللہ اکبر اللہ دو تے نیپا اوے دو تے نیپا تلاوت کر لو قبر دے عذاب تو بچائے گا تینوں قرآن قبر دے عذاب تو بچائے گا اللہ دے نبی فرماندے نے لوگوں جڑا بندہ قرآن پاک دی ایک آیت کنی آیتاں ابن ماجہ دی روایت ہے ایک آیت ترجمے نال پڑھ دے ایک آیت ایک پاسے 100 نفل پڑھن دا انہاں ثواب ہے ترجمے نال آیت پڑھن دا ثواب 100 نفل نالوں زیادہ ہے سبحان اللہ ترجمے نال ایک آیت پڑھ لو پڑھو گے انشاءاللہ قرآن نو سینے نال لا لو خدا دی قسم دنیا تے بھی اللہ بلند کر دے گا تے قیامت والے دن بھی اللہ بلند کر دے گا
یہ قرآن جی رات اندر نازل ہوا ہے نا، اللہ نے اس رات نو راتاں دا سردار بنا دیتا ہے۔ لیلۃ القدر جس مہینے سے نازل ہوا ہے، اللہ نے مہینیاں دا سردار بنا دیتا ہے۔ تھوڑی شان ہے، تھوڑا مقام ہے، اللہ کو دعا ہے مالکا جو کچھ بیان کیتا ہے سانو عمل کرن دی توفیق عطا فرما۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ اللہ دے نبی جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وسلم اما جی فرما دیا نے رات ان کھلون دے قیام کر دے، سورۃ البقرہ پوری پڑھ جاندے، آل عمران پڑھ جاندے، 4 پارے میرا نبی قیام اندر کھلو کے قرآن پڑھنا، 4 5 پارے۔ اللہ اکبر، اللہ کنا واسطے؟ اینا واسطے، اے بے وفا امت واسطے۔ اللہ دے نبی فرماندے نے کل قیامت والے دن اللہ نے مینوں سفارش کا اختیار دینے، آدم تو لے کے عیسیٰ تک کسی نبی نو اللہ دی قسم اللہ نے اختیار نہیں دینا بولن دا۔ آمینہ دے لال فرماندے نے میں سفارش کراں گا۔ کیوں جی سفارش کروانی انشاءاللہ؟ کنے کنے کروانی؟ ذرا سجا چوکے زیارت کرواؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ اکبر، اللہ دے نبی دی شفاعت چاہیے ہے ماشاءاللہ۔ اللہ دے نبی فرماندے نے جڑا مدینے جاوے، مدینے انہوں مشکلہ آن پر مدینہ چھڑے نہ، مدینہ ہی مر جاوے، کل قیامت والے دن میں اس بندے دی سفارش کر دیا گا۔ اللہ جے نبی پاک نو ساڑے نال پیار ہے تے سانو بھی نبی پاک نال پیار ہے کہ نہیں ہے؟ بولو لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے نبی فرماندے نے اس وقت تک بندہ مومن نہیں بن سکتا جنہ چکر اپنی جان تو زیادہ میرے نال پیار نہ کرے۔ کیوں جی نبی پاک تے جان دینی پئی دے دیو گے انشاءاللہ؟ سجا چوک کے ذرا بخاؤ ہاں، ختم نبوت تے جان دینی پئی دے دیو گے انشاءاللہ؟ ایک میں ہی نہیں اوپر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، الحشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے، کہو گی انشاءاللہ، کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے۔ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته۔ کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے۔ عزت سے توجہ کریو، عزت سے نہ مر جائے، یوں نام محمد پر پڑھو صلی اللہ، جنہ دا نبی پاک تو مرن نو دل کر دے اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ عزت سے نہ مر جائے، یوں نام محمد پر، ویسے بھی تو ہم سب نے، ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے۔ زہرا کا وہ بابا
बे निगाहें हैं, पुर नूर फिजाएं हैं। अल्लाह मक्के मदीने दी हादरी नसीब फरमा। दिल करदा है जान नू, जान नू दिल करदा है। फिलहाल उमरा बंद है पर इंशाअल्लाह खुल जाएगा। कहो इंशाअल्लाह। अल्लाह को दुआ करया करो, अल्लाह रोज़ियां दे अंदर उमरा नसीब करे। तुसी कहना जी रोज़ियां च की है? अल्लाह के नबी फरमाते ने जिन्हें रोज़ियां च उमरा कीता इंज ही है जिवें मैं मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल रल के उन्हें हज कीता। क्यों जी दिल करदा है रोज़ियां जान नू? बाबा जी शमशाम उची पढ़ो रहमतुल्लाह अलैह 50 हज कीते ने बाबे उन्होंने 50 तो बहुते। तो जदों जाते नहीं आते अल्लाह एक बार फिर ले आई। अल्लाह एक बाबा जी ने बड़ी प्यारी बात लिखी। हमने चलो जी चलो चलिए मक्के शरीफ जी, बैतुल्ला दे अंदर जिस दाव बानी हनीफ जी, हर घर मुल्कों पहुंचे जवान ते ज़हीफ जी, गोरे ते काले ओठे, गोरे ते काले ओठे, कोई ना नतारदा नाम मुहम्मद वाला। ऊंची पढ़ लो यार सल्लल्लाहु अलैहि वसल्लम। चार चुपेरे पैया, चार चुपेरे पैया सोने दिया दुम्मा जी, खुलक मिठा सोश है बेकार दिता तुम्मा जी। अल्लाह ले आवे मौका, अल्लाह ले आवे मौका, अल्लाह ले आवे मौका, अल्लाह ले आवे मौका। मैं कदम जा चुम्मा जी, जे हो जाए गुनाहगार बुते ओए फजल गफार दा नाम मुहम्मद वाला। ऊंची पढ़ो यार सल्लल्लाहु अलैहि वसल्लम। अंदर बारफाना वादाओ, अंदर बारफाना वादाओ की रहमान ने नाम तेरे दा कलमा हाय पढ़ना जहान में। एक बारी मिल के पढ़िए ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। अंदर बारफाना वादाओ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम नशरह लका सदरक व वज़अना अन्का विज़रक अल्लज़ी अनक़ज़ ज़हरक व रफ़अना लका ज़िक्रक व रफ़अना लका ज़िक्रक व रफ़अना लका ज़िक्रक। अंदर व रफ़अना वादाओ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका व मा क़ला वलल्लाखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युअतीका रब्बुका फतरदा। वल क़लमि वमा यस्तुरून मा अन्ता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्न लका लअजरन गैरा ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। मा कान मुहम्मदुन नबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। यासीन हुवल कुरआनिल हकीम। या अय्युहन
النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اندر ورفعنا بعدا حضرت محمد صلی اللہ علیہ وسلم اندر ورفعنا بعدا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اندر ورفعنا بعدا فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين اندر ورفعنا بعدا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ ہے پڑھنا جہان نے نبیاں جو اونچائی شان نبیاں جو اونچائی شان پایا سلطان نے کار کار پہنچے ویکھو کار کار پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا اچھی پڑھو میں اگلا شعر سناواں تے گل ختم کریے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ جڑے مکے مدینے ہو کے آئے نے اے شعر انہاں واسطے خاص ہے اچھے کھلو کے ذرا اچھے کھلو کے ذرا مارو تیان جی بچی نے پھر دے ویکھو عربی زبان جی انشاءاللہ رو رہے تھے جانے دعا کرو اللہ آسانی پیدا فرما دے اللہ اللہ اچھے کھلو کے ذرا مارو تیان جی چین پھر دے ویکھو عربی زبان جی او لمبے تے چوڑے سونے لمبے تے چوڑے سونے رومی پلوان جی شامیاں دا رنگ ویکھو دلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ نے دوبارہ موقع دیتا نبی پاک علیہ السلام دی شان پاک اب کھل ڈول کے بیان کریں گے دعا کرو اللہ نبی پاک دی ختم نبوت شہادت دی موت نصیب فرما اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے جو بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرما اللہ جنہ بچیاں نے حفظ کیتا ہے انہاں بچیاں نو تو حافظ قرآن بنایا ہے اللہ انہاں نو محافظ قرآن بنا اللہ انہاں نو مرد دم تک قرآن پاک یاد رکھن دی توفیق عطا فرما اللہ انہاں دے گھر والیاں واسطے اس قرآن پاک نو صدقہ جاریہ بنا وآخر دعوانا الحمدللہ رب العالمین